التماس دعا برائے زور خدا بسم اللہ الرحمن الرحیم صلوات یا رب محمد باوز بلند صلوات تھوڑی بریک کر کے آواز دیکھ ہونا چاہیے مجلس پاک دی قبولیت دی خاطر مل کے باوز بلند صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت حسینیت اہل بیت دشمنت لعنت اہل بیت دشمنت لعنت باوز بلند صلوات اج ناراض نو بابا جی اتنے اگے آ جاؤ اے مک گئی آج والے کچھ نہیں آتے مالکاں دے منن والے نہیں آکھن ساڈا منن دا بھی کوئی نہیں کرنا آج جڑے اگے آ سکتے ہو اگلی صاحب تسی انہاں کچھ نہیں آکھنا نہ دعا نہ کچھ نہیں آکھنا ٹھیک ہے جی ماما جی اتنے ہونا سامنے آؤ بس جوانان تے بندہ آکھ لینا بزرگان تے نہیں نکل آکھ سکتے صلوات پڑھو سارے مل کے باواز بلند قرآن آدھے کو ہی لگو لو گناہ جو ڈھیرن وسیع لگو لو قرآن آدھے کو ہی لگو لو گناہ جو ڈھیرن وسیع لگو لو خدا جنہ تھے درود پڑھ دے او پنج تندہ کبھی لگو لو سارے مل کے باواز بلند صلوات پڑھو حکم سید آدھا بابا جی حاضر ہو گئے مقصد اتنی ہے جڑی فرست پاک مالکاں دے کول بننی ہے اسے ساڈا نا شامل میرا آئے مالک دے عزت وقت جو مزید اضافہ فرماوے بڑی محبت نال خلوص نال سب چھاندا اور جڑا دور جا رہا ہے نا بابا جی یہ بڑا مشکل ترین دور ہے اس دور سب چھانا سیدہ دا بڑا اوکھا کیونکہ عزاداری دا نظام تبدیل ہو گیا اسی آپ سارا خود ہی تبدیل کر چکے عزادار نو اپنے مقام دا نہیں پتہ لگدا پیا ذاکر نو اپنے مقام دا نہیں پتہ لگدا پیا ماتمی نو اپنے مقام دا پتہ نہیں ناراض نہ ہویا ہے گالوں ہے جڑی سچی تے کھری ہے بندہ جی نیت کر لوں بابا جی کہ میں پاک مالکاں دے صف تے چلے گلی بازار کھلو کے کرم ہے بندہ واپس گھر ٹر جاوے اس دا آنا تے کوئی نہیں ہو کوشش کرنی چاہیے یہ مالک نے ایک نعمت ہے عزاداری امام حسین بادشاہ یہ عظیم نعمت ہے یہ وہ نعمت ہے جس دی قضا ہے ہی کوئی نہ باو جی اس دی قضا ہے ہی کوئی نہ جنہی ایک دفعہ گزر گئی ہے وہ پھر نہیں آ سکتا تو کوشش کرنی چاہیے کئی ایسے عزادار جنہیں پچھلے سال موجود ہیں چلو باوران دے والد صاحب موجود ہیں لیکن اس سالوں کوئی نہیں خوش قسمتی ہے عزادار دی جڑا ہے پھر ایک باری یہ ذکر مظلوم کربلا سانو
سنن اور کرنے ملے کوشش کرنی چاہیے عزادار میں عام صف نہیں صف ہوتے ہیں وہ ہستیاں تشریف فرما ہونی ہیں جنہوں نے اسا نہیں دیکھ سکتا اگر سان میں پتہ لگ جاوے نا ساڑھے نال صف ہوتے کڑی ہستی بیٹھی ہوئی ہے تو بات اسا اس صف ہوتے ہیں انج نہ بمین میں باندھے ہیں ایک چھوٹا جے واقعہ میں سنا لوں سائی والے محمد سرکار سید مرید حسین شال مروبہ محمد سرکار انہوں دا یہ سلسلہ ہے کہ میں نے شرادیاں سیدھا ایک گل سنا ہے قاری جان محمد صاحب کمالی انہوں دا محمد تین باوی اور نام تھی وہ آئے باوی اور نام دعوت دیتی مجلس پاک پڑھن واسطے اے مقام مزدار صرف اپنا سمجھ لگے اس دے بعد مجلس دا بھائی جان رنگ ہو رہے گا باوی اور دعوت دیتی قاری صاحب بھی عقیدے علیہ وہ آ گئے باوی نے کہا قاری صاحب آ گئے ہو تو سبب میں آیا سامنے دکان آئی نائی دی ٹور گئی انہوں نے کہا دس تیرے کتنے بن دیں دیہاڑی تو اسے کہ باوی جی لگی ہے آ گئی ٹھیک نہ اتنے باوی شام تک نہ آئے انہوں نے کہا تے آج کرسی میں جدے نا باقی کم باغ دے وہ دیکھو کرسی نہیں رکھی سپیکر لگ گیا کہ قاری صاحب نے کہ قاری صاحب تو سن پڑھو ظہور نہیں یا حیات نہیں انہوں نے کہا تو بے کے سن تے میں مجمع لے کے آیا بھولا سید درویش ٹور میں مجمع لے بھائی جان تو سب ایک میرے پاس ایک کیڑی دونوں پوجھ نہیں آتے اتنے نہیں کو جاتے تھے قبر چونیاں دے سے علی دے منڈا لے ٹھیک ہے پریشان نہیں آنا آتا جی دل ہی تھوڑی جی بھی محبت ہے ایرہ ہو گئی نا تو پھر کام خراب ہونا وہ میرا قصور نہیں ٹھیک ہے جی باوی نے ٹول کے مجمع لین قبلہ انہوں آکے بات اسے پڑھو تو سن قاری صاحب عقیدے علیہ وہ بھی پڑھن دے رہے وہ بھی بے کے سن دے رہے سن دے نا بھائی ایک پڑھن اللہ ایک سنن اللہ ہو بھی عقیدے اللہ تو ذکر پاک ہے ٹھیک ہے جی قاری صاحب پڑھ دے رہے ڈھیر ٹائم دے بعد انجا کا مضمون دورا کے گھنٹے گزر گئے تے باویری ہے تو باویری دور کھلو رہے تھے اگے نہ آئے تو دو یادیں تھے رکھ دیں قاری اتنا مجمع کہ قاری صاحب ممبر کے ہاتھ پہ انہوں نے کہا واہ بولے سیدہ ایک میں ایک اے سرکار فرمایا تیریاں وکھا نہیں تو نہ ہستیاں نو ایک نہیں سکتا بیا تیرے نال کیڑی کیڑی ہستی تشریف فرمائے بات قاری صاحب دے اکھا تے سرکار ہاتھ پہ لیا تے قاری صاحب نو وہ ہستیاں نظر آئی دور تک مجمع بات جب قاری صاحب پڑھا نامے نانا وہ ممبر تے بیٹھ کہتے بابا جی او کتھو تک مجمع مقصد یہ ہے کہ سان صرف اپنے مقام دا نہیں پتا کہ ساڑھے نال کیڑی ہستی تشریف فرمائے گلاں ہوئینیاں لمیاں میں نہیں چاہتا کہ میں دوڑا ٹائم ضائع کراں میں تو فقط دعا منگا بس کہ میرا میرا ہے حاضر ہے میرا گھر ہے قبلہ تسی اتنے گیا جا سو ناراض نہ ہے یہ موک گئے آپ کو کہ کوشش ہو جائے نا قریب آ جائیے تھوڑے درس اور تبلیغی گل کر لوں ہم مومن پریشان ہو گئے نا مہمان ترائے قسم دے ہوں دے مہمان ماما جی ترائے قسم دے ہوں دے جس بندے دے گھر مہمان آوے نا وہ بندہ بولے باقی میں شاپ چوپ کر کے بیٹھ جا تو کیسا گھر ہی کوئی نہیں جس گھر مہمان نہ ہوتا ہو مہمان خدا دی رحمت مہمان
त्रै किस्म दे होंदे कुछ मेहमान नहीं हो जे होंदे बहुत शौक से जिन्होंने अस अपने कोल घर बहिंदे हैं केवल कुछ मेहमान नहीं हो जे होंदे जिन्होंने अस घर नहीं बैठक बहिंदे हैं कुछ इहो जे मेहमान होंदे जिन्होंने वेख के असी अपना बूहा बंद करके अगले घर दे बन के मेहमान बनते हैं गल इंदी है जिस बंदे ने घर आते ना तो थोड़ा जा हो हाँ करो ना कुछ मेहमान ही हो जाए मैं अपने की गल शुरू की है दुनियादारी दे मेहमान गल मैं करनी है क्योंकि मैं थोड़ा जा माहौल वेख्या तो मैं आख्या नहीं इन्नी तो घर छोड़ोगे चलो अगले साल इन्होंने समझोगे बस आखी बाबा फिदा शाह जी कुछ मेहमान ही हो जे होंगे जिन्होंने असा अपने को घर बहने आए कुछ ही हो जे होंगे जिन्होंने असा बैठ के बहने आए कुछ ही हो जाए जिन्होंने वेख के असी अपने बूहे बंद कर लेंगे भाई जान बशरी तकाजा है मेहमान तो बूहे ते आ जावे बात उसकी असा खिदमत करते हैं पानी चाह लंगर जो कुछ भी है वो साडा नहीं वो उसका नसीब आयो होगा ठीक है जी उससे कोई एहसान तो है नहीं उसका नसीब आयो होंगे उन्हें लिया बशरी तकाजा गल्लां बातों के बाद वो अपना कम याद आ मैं हूँ घर जाना जिन्हें से अपने कोल पाया उस आख्या भी यार हूँ दे इजाजत मैं घर जावा बह जा बंदा क्या आता यार बह जा घर टूर तो जाना है थोड़ी जी देर और बह जा तुरते जाने काम तो जिंदगी ते नहीं मुकते वो झट बैठा झट बहन के बाद उस फिर आख्या मैं यार दे इजाजत टाइम बड़ा थोड़ा प्यारा था मैं घर जा यार बह जा सुबह लगा जाता इंदी आखा उसनू बहाना दलील है कि सानू चंगा इतना लगता है साडा दिल नहीं आता साडे कोलों उठ के टुर जावे भाई जान सानू चंगा इतना लगता है साडा दिल नहीं आता और साडे कोलों उठी वे घर टुर जावे कुछ हो जाए मेहमान जिन्होंने सब बैठ के बहाया लंगर पानी कराया वो अपने कुछ न सब वेख नहीं सकते जिवें साडे मेहमान त्रै किस्म दे इंज उस मालक रहमान दे मेहमान त्रै किस्म दे जिवें साडे त्रै किस्म दे इंज उस मालक रहमान दे मेहमान त्रै किस्म दे इस तरह वेख्या जे तुसी केड़े मेहमान चाहते हो त्रै जे हिस्से हो मैनू पता मैं केड़े हिस्से चाहना अपने अपना कैमरा फिट करके वेखो असीं किस कैटेगरी जाने गल मेरे सामने आ गई तो मैं करनी शुरू कर लेता चलो कोशिश होनी चाहिए जिवें साडे मेहमान त्रै किस्म दे उवें मालक रहमान दे मेहमान ने भाई जान त्रै किस्म सौण तेरा बड़ा सोहना चलांदा भी तो बड़ा सोहना तर मालक वक्त भी ले से गया लेकिन माड़े मस्कीना मोहब्बत भी याद रखे ठीक है नहीं नहीं आवाज़ ठीक एक ही आवाज़ पहुँचानी मकसद इतना सारा है उन दुआ देती है वेखो जी पाक मालक ने जिक्र जो ने चलाया सिलसिला तो बड़ा सोहना ड्यूटी हो गई है जिवें साडे मेहमान त्रै किस्म दे करम जी उवें मालक रहमान दे मेहमान त्रै किस्म दे हुण मालक दा मेहमान ते ओ बनदा है ना जिस मस्जिद च जाना है ते नमाज अदा करनी है काम औखा मेहमान तां ही बनदे ने जिस खुदा दे घर जाना जबला तवज्जो है अब मैं देसी जी गल सादी जी समझावनी है ਉਹਦੇ बाद तबरकन मसाइल मेहमान खुदा दा उससे बनना है जिस खुदा दे घर मंजना है तो जिस खुदा दे घर रहने नहीं बोलो उस वक्त कोई मेहमान खुदा दा नहीं बने
وہ بزرگ گل سننے ہیں بھائی ایک بندہ ہے مسافر پردیسی اس نے ایک مسجد کی نماز پڑھی وہ وضو کرتے پیا انہوں سکے چلتے ہوں وہ دے وہ 5 پیسے جڑے بھی وہ ہے تو سفر سے نکل گیا وہ راہ چوں یاد ہے وہ ہو وضو اتھے کیتا تو میرے پیسے اتھے ڈھائے گئے وہ گیا کو واپس والے کچھ عرصے بعد جب آیا تو اتھے مسجد سے چودے وہ پیسے پہ گئے مطلب تھی آئی بنا کوئی آیا خدا دے گھر تو نہ کسی اس دے تو کوئی بنجی آتے اس نے چاہ لینے نا پھر بات مل جان دے کوشش بھی کرنی چاہیے کہ مالک دے مہمان بھائی جان بڑھنا چاہیے نماز سانوں پڑھنی چاہیے نماز ضروری ہے نماز ضروری نہ ہو گیا نا وقت مولا امیر نو مسجد ضرب رہنا جڑا ساڈا مالک ہے جڑا ساڈا امام ساڈا پیشوا ہے تے جے نماز ضروری نہ ہو گیا تے شبیر نو کربلا چ 13 ضرباں سجدے چلے نہ لگنا جے نماز ضروری نہ ہو گیا بن پلان اٹھاتے ہیں علی گدھی کیوں پڑی ٹھیک ہے اور مالک دا فرمان ہے کہ جس بندے دے نال اللہ ناراض ہوئے نا اللہ اس کو نماز تو دور کر دے میں بسم اللہ گھر بے کے سوچے جے بھئی اللہ ساڑھے نال راضی ہے یا کوئی نہ ایک سلسلہ مالکان دے دیتا مولا امیر دا جس بندے نال مالک ناراض ہوئے اس نو اللہ نماز تو دور کر آدھنے فلان بندے نال اللہ بڑا راضی او کوٹھیاں کارا منگلے ایک زاویہ مالک ہوتا کس نال راضی ہے کس نال ناراض چلو جی میں ساڑھے مہمان ترائے قسم دے میں اس پاسی ہماں گلن لمبی ہو جان دیا اسی طرح مالک رحمان دے مہمان اسرائیل کچھ نمازی ایسے بہت شوق چاہتے جیڑے بندے گھروں وضو کر کے مالک کی بارگاہ چاہ کے سجدہ نماز ادا کر کچھ ایسے جیڑے آئے انہاں مسجد فرض نماز پڑھی اکثر بیٹا کچھ ہم دیکھی ہو سی کچھ بندے ایسے ہیں جیڑے گھروں ٹوڑے مسجد دروازے تو واپس بن گئے ہوندہ ہے کپڑے نہ پاک ہو گئی 100 واقعہ ہوندہ ہے کوئی ایسا کام پہ جاندہ اتھے انہیں یاد ہوندہ دروازے تو پیچھے ٹوٹ جاندہ کچھ نمازی ایسے جنہ آئے مسجد جنہ واجب نماز ادا کی تھی واجب نماز سنتا پڑیاں مستحب نماز ادا کی تھی نماز ادا کرن دے بعد ہو سکے یار اللہ نے جو ایڈا سونا قرآن بھیجے ہیں میں قرآن پاک کھول کے پڑھ دوں یعنی کہ اس ایکسٹرا عبادت شروع کر لیں سمجھانا مقصد ہے تھکانا مقصد نہیں جس میں سمجھ آوے وہ تھوڑی جی کوشش کرے باقی ذکر کیوں ہے جڑا میں کر دے رہا ہوں بندے قرآن پاک شروع کر دیتا وہ تلاوت پاک کی تھی پھر اس میں خیال ہے میرا فلانا کم ہو سکے کام تو ہم دے راسا پتہ نہیں زندگی مولت دے وے نہ دے وے چل قضا نمازہ نہ پڑھ لگا تو سمیت دے ہو جڑے مسجد جان دے ہو بندے ایکسٹرا عبادت کرتے ہیں بھائی جان میں اکھا نال بیکھیا بلندتر صلوات بندے ایکسٹرا عبادت کرنا بھائی جان انہیں قضا شروع کر دے گا اور پھر انہوں نماز خیال آنا یہ دلیل ہے کہ اسا غیر معصوم ہے
نماز خیال آنا یہ دلیل ہے کہ اساں غیر معصوم معصوم دا صرف مالک نہ انہیں ایکسٹرا عبادت کی تھی. چلو میں نیڑ ہو کے موقع چھوڑیے بھائی. جس بندے ایکسٹرا عبادت کی تھی اٹھین دی کوشش کی تھی وقت خیال آیا قرآن پڑھ لواں قرآن چھوڑیا وقت خیال آیا نہیں یار قضا پڑھ لواں اس دا مسجد چبانا دلیل ہے کہ اللہ نو اتنا چنگا لگتا ہے اللہ دا دل نہیں آتا میرے گھروں اٹھی کے اپنے گھاٹوں رکھ لیا. اللہ دا دل نہیں آتا تو میرے گھروں اٹھی کے کچھ جائے جنہ صرف واجب پڑی وہ جی ہو جائے جنہیں صرف مسجد دی ہاتھ رکھی دروازے تو باہر جی ساڑھے مہمان ترائے قسم دے ہون گل دوڑی آگئی اوہ مالک رحمان دے مہمان کس ترائے قسم دے. اسی طرح شبیر سردار دے مہمان ترائے قسم دے. بابا جی گل میں صحیح شروع کر رہی ہون ویکھے تو مالک شبیر دا کیڑا مہمان ہے. اے ذکر پاک شروع ہویا حدیث کے ساتھ پاک دی تو تلاوت فرمائیے. حدیث کے ساتھ بعد پہلے واعظ خطیب ذکر ذکر پاک کیتا دوسرے کیتا تیسرے اسی طرح ذکر جاری اور ساری نمبر. کچھ ایسے عزدار جڑے گھروں ٹر دین ذکر پاک چون دین آکے بند دین حدیث کے ساتھ تو بیٹھا او ذکر پاک شروع کیتا سندا پہلا بندہ سنیا دوجہ سنیا بشری تقاضا تھک ونجنا. بابا شوکت شاہ جی نال علیہ بندہ او موٹا بجدہ نا جڑے سارے دن دے جلسے ہوندے یار اٹھی باہر چلیو سکھے بے جا اے بندہ من سن لیں دے. گل میں دوڑنے لکھی تھی وہ میں دون سنن واس کے صرف بیٹھا اسے کہ یار اے بندہ میں سن لین دے. پنجابی دی سمجھ ہوں گی نا صحیح انگلش میں کوئی نہیں ہوں دے ٹھیک ہے نہیں تو دوانوی کو نہیں سمجھ ہونی کچھ جنا جانے ٹھیک ہے کیونکہ میرے تو چنگا سنن والے پڑھن والے بیٹھے ہیں. بھی گل تاں کی تھی چلو جہاں توڑے چہرے پریشان میں نظر آئے ہیں گل میں دوجہ شروع کر لگی لیکن یہ حق جیڑی میں دون بسا وہ جیڑی ہے نا وہ میں نے ہوندی ہے ساری گل لیکن میں وہ کدی کی تھی ٹھیک ہے نہیں کیونکہ متے میں مالکان دے لگنے جا کے عبادت کرنی ہے عبادت چلنا چاہیے ٹھیک ہے نہیں. کچھ ایسی عزدار جڑی آئے جنہ پہلا بندہ سنیا دوجہ تریجہ نال علم پھر آکے اٹھی بار چلی ہو سکتا نہیں اگلا سنن دے اس اگلا سنیا ہو سکتا یار چل ہون چلیے بچری تقاضا تھک ونجنا ہو سکتا نہیں یار اے جڑا آیا نا میں اے سن لین دے. اس دفانا ایک دلیل ہے کہ اس نو شبیر سردار نو اتنا چنگا لگ ہے شبیر سردار دا دل نہیں آتا یہ میرے ذکر جھوٹی کے باہر ٹر جاوے. کچھ ایسے عزدار جیڑے آئے جنہ حکت نہ سنیا وہ گھر ٹر گئے تو کچھ این ہو جائے عزدار جیڑے صرف آئے بیٹھک دی حد تک بابا فدا شاہ نمو میں کھایا بابا ساڑھی حاضری ہو گئی تو یا علی مدد. ہم سوچتے صحیح کہ سان کیڑا عزدار بڑھنا چاہیے کیڑا مہمان بڑھنا چاہیے شبیر سردار دا او مہمان بڑھنا چاہیے جڑا مالکانوں چنگا لگے یا او بڑھنا چاہیے کہ جڑا گھروں بھی ٹر آوے تنا مالکان در ہوئے تنا گھر آ جانا. کوشش کرنی چاہیے عزداری مظلوم کربلا یہ عزداری حسرت ہے مسافر شام سے عنوان ہے نا واپسی مدینہ جدا مدینہ ٹری ہے نا شام میں جو ٹری ہے میری سین مسافر شام ابھی بھی آکھیا ہے جو میں میرا دی مجلس پڑھنے
میں نے ایک علیحدہ مقام چاہیے ہے، میں بھران اور رج کے مونا میری رومن دی حسرت ہائے بی بی آکھیا سجاد بچڑا میں بھرا دی مجلس پڑھنی ہے میں شام آلیا نہ دسڑا ہے میں تے جے بھرا دا لڑنا نہیں ہویا اکھا ماسپینیا نہیں تو سارے مکانے بیٹھے ہو رات دا کافی ٹائم ہے جیڑے دہیاں دے پیو بہناں دے بھرا بیٹھے ہو اور اچھا جی دھی جتنے عرصے بعد پک وطن تولے نا فیصل باد لیوں کس کو نہیں پوچھ دی اور سامنے کیڑا مکان ہے کیڑی گلی ہے تے کہندہ گھر رہے دھیاں علی بادشاہ دیاں مسلمانہ انجو جاڑیاں مدینے میں باہر آکے بی بی پوچھ دی پہ یہ پتر سجاد ایک کیڑی جائے نہائی کی دی بھلا انہیں کوشش ضرور کی دی گار ہائے کرن دے کیوں ہائے کرن دے نال محمدیاں دھیاں رازیوں میں ماتا ہائے کرن تا دیر نہیں لگ دی ذاکر دے کیتے ہائے نہیں پاک مالکہ دے دکھ بچڑا سجاد ایک کیڑی جائے آؤ ایک کیا آگے بسم اللہ بچڑا سجاد ایک کیڑی جائے فرمایا ماں اس شہر نال تیرے رشتے ڈھیر سارے اماں تیرا بیکا تیرا ساورا تیرا نانکا تیرا داد کا شہر مدینہ آگئے مدینہ دا نام آیا ٹوٹے معامل دی گھنٹے متھا ماری کا دیئے نانے دا شہر میں بالکل قبول نکانا کیوں میں بھرا مرا کیوں جڑ کے والا ہی ہوں دو وجہ آئے ایک مسلمانہ علی دیاں دھیاں اجاڑے آئے دو جا سیدہ علی دی آج تو پہلے مدینہ بارو ڈٹھے کو جنہ آئے کی تھی ملہ جنہی ماں دی قبر تے بنجے تاریخ رات نچ بنجے سجاد جے مدینہ آگیا تے بد دن لہنا لے سجاد مچٹڑی نانے دی قبر تے بیسا جا کے اعلان کر کے اکثر نبیان دا سلطان نبی دین مبارک ہوئی دی قیدن مشہور ہو گئی بلوے جس بندے آئے کی دیئے جڑے ماتمی بیٹھے ہو سجاد تو جاندہ ہے کام میں او کر کیا جڑا نہ میرے بھرامہ کل ہویا نہ میرے باب علی کل ہویا پتر سجاد نہ موہ چمکے علی سجاد تو جاندہ نہ جو میں شام فتح کر کے آئی بلو میں بسم اللہ کرا حقیقی ادار در رومن واس کے 4 لفظ کافی نے ذاق کر دی ضرورت نہیں کر سوال سیدہ دے کیڑے کیڑے پہلا حسین دوجہ کربلا تریجہ شام چوتھا علی دے بھلو بھنجی حق بندے غریبان دی غربت دے انشاءاللہ دنیا نے کسی اور غام میں چنہ رہو میں اجے ڈٹھے نظردار خدا کا بھائی جنہاں ذاقت دی ضرورت نہیں پہنچی باوی جی مسلح سے بہ کے پاک مالکہ نے دکھ یاد کر اے کربلا ہے عزدار ہونا ہوئے نا اس نے تباہانا چاہیے چھوٹا بچہ ویکھیں علی اصغر میں یاد کر کے رو لیا کر
مسلاں دا ویکھے قاسم نو رو لیا کر، کوئی 18 سالاں دا ویکھے تا اکبر مو یاد کر کے رو لیا کر۔ چل جڑا اتنا نہیں کر سکدا دی دے سر تے چادر ویکھے، علی دی چادر نو ویکھے بلو بلو انہیں حق بندے غریبانی غربت تے بڑی روحانیت مجلس ہے۔ پھر پتر سجاد موجم کے لیے سجاد میں زمانے دے کل بدماشا چوں تینو حجت خدا نو بچا کے لے آیا۔ سجاد ات خیمے لا میں چٹے ڈی نانے دی قبر تے ویسا بابا فدا شاہ جی لانگ کے خیمے یہ کچھ دادا جسے چھ شام چو بجیاں کچھ لازہ آرام کر لیں۔ این اسے موقع تے زین العابدین رٹھا میرے رات رومڑا لے امام تو ایک چھوٹے جیسان دا بچہ نظر آیا۔ ٹردہ میرا مہاری امام اس بچے لے کھول ہے، بچہ تیرا نا کی ہے؟ مدینے دے باہر اتنی دور کیوں بیٹھے ہیں؟ دن لہنا لے اندھیرا ہومنا لے تے شام تے کوفے دران والے پاسے دیکھ کے کیوں رو رہے ہیں؟ جیڑے علم آلے دے مرید بیٹھے ہو، جیڑے ویلے بیمار پوچھے نہ رونے تے رو کیا دے میرا نا عبیدے میں غازی عباس دا پتر ہوں۔ بلو انجھے حق میں دے تے مسافر میں آج نہیں آیا جدہ دے ساڑھے وارس ٹر گئے نا۔ میری دادی باپ بستر بیماری تو اٹھ نہیں سکتے، میں صبح دی نماز پڑھتا ہوں، دادی دے قدمت ہاتھ لا کے دے دادی تم پریشان نہ ہو، میں بن کے بندہ مالکہ دے رہتے ہیں۔ جدہ وارس آگئے میں سب تو پہلے تین آکے ڈسن گیا، مسافر عرصہ گزر گیا، میں اپنی نوکری ڈیوٹی جو مصروف ہوں، رات دے وقت روند ہویا والوینا۔ دادی دے قدمت ہاتھ لا کے دے دادی میں انتظار کیتا ہے پر وارث کوئی نہیں بلے۔ مسافر میں تیرے تیسرے سوال نہ جواب کنج دے ماں، کاش کوئی آج میرے کلو سید پوچھیا وقت میں اس دا جواب دے ماں سید دا نام آیا۔ بابا جی مٹی تو چایا باکر دے بابے، جولج بٹھا کے سینے دے نالا کے سوڑی پیشانی دے بوسہ دے کے کہ میں نے اجڑے ہویا سید سمجھ ہون ڈاس نے شام دے کوفے درام والے پاسے دے کے کیوں رو رہے ہیں؟ رونا تیرو کیا دا سنے بھیرا مرا کے دھی علی دی شام ٹر گئی۔ فرمایا میں تا نبی دا روزہ زامن دے کیا دا ڈی ہو سی تا علی دی دھی مدینے ہو سی، جا ٹر جا تو سنجتنے مکانی بیٹھے ہو دعا منگی کر انشاءاللہ وسدہ بندہ اجڑ نہ جاوے۔ تیری بے واسہ آئے آ جائے گی اگر تے جملہ سمجھ لیا بابا جی بندہ وسدہ اجڑ جائے، اجڑ کے اپنی وسدی جاتے نا اس نے اپنا وسدہ ویلا بڑا یاد آندا ہے۔ فیصلہ باد علیہ ہو جائے جی تٹر دیواری علی اکبر آزان دیتی آئی جائے ماں 18 سال اوکھا برگج پا لیا، ساری رات اس جان چم چم کے اولے اولے آدھی اکبر لال تیرے جیاں ود سونی آزانہ کوئی نہیں دیتا۔ میں بسم اللہ کران دن چڑیا جڑا شام میں جمہاری نال لے کے ٹریے جس دا نام بشیر ہے، جزلم دا پتر ہے، شام نہ ایسی اسے بشیر میرے امام فرمایا بشیر اسم وسدے آسے تیرا پیو شاعرہ شام چوا کے مدینے بے کے ساڑھ جد پاک دے قصیدے لکھ دیا تے پڑھ دیا، تو شاعر دا پتر کر سکدے تو ساڑھے غربت دا نوحہ لکھ لے۔ آج سا اجڑ گیا چند لمحے واسطے ساڑھا ذاکر بڑھ جا،
مدینے ٹر جا جدا لوگ اکٹھے ہو جاوے نا آنکھیں لوگوں مدینے دے سردار اجڑ کے والا ہے میرا پڑھنا سوکھا دوڑا سننا سوکھا مالک درجات بلند کرے علامہ نسیم عباس رضوی سامنے اس سے زیادہ ایک جملہ پڑھ دیا ہے کہ میرے امام اپنا امام اللہ آیا بشیر دے گل چھپایا ہاں کیا تو ساڑا ذاکر بن جا ہون مدینے ٹر جا تو اے ساڑا ذاکر دے گل یاد رکھے تے کرنی ہے ساڑے ذاکرے کو میرے باب حسین دا پوچھی نا دسا چھوڑے 13 ضربہ نال کربلا چمارا گئے جنہا ہائے کر سکتے کوشش تو کرنا کیونکہ ہائے کرن دے نال محمد دی راضی ہوئے وقت ہائے کرن دا دیر نہیں لگ دی میں محنت کر لگا انتظار ختم کوئی میرے بھیرا اصغر دا پوچھے دسا چھوڑے 3 نوکاں لتیر کھا کے کربلا دی ریت سم گیا کوئی میرے بھیرا قاسم دا پوچھے دسا چھوڑے جیندہ آئی تے لاش تے گھوڑے بھاج گئے جیڑا بندہ جب بھی آئے نہ کر سکے فرمایا کوئی میرے چاچے غازی دا پوچھے دسا چھوڑے دووے بازو قلم کرا کے کربلا دی ریت لے گئے فرمایا تمہیں ساڑھا ذاکر تیہ کرنی ہے ساڑھی ذاکری 2 وین مدینے سے نہیں کرنا ہے قدمت حتلا کدہ مولا حکم کرو کیڑے کیڑے جیڑے علی اکبر دے مات میں بیٹھے ہو فرمایا ہک میرے بھیرا اکبر دی موت نہیں دسنی متاں بھی چھوڑے دی مالک مرن تو پہلے مر جاوے دوجی میری پاک آلیہ پھوپی دی قید نہیں دسنی تر پہ بشیر نبی دی قبر تے آئے قبر تے کھڑ کے 2 ویت پیشانی کرکے نبی اندر سلطان نبی دین مبارک ہوئی تدھیق قیدن مشہور ہو گئی جنہ بندہ جے آئے نہ کر سکے وے بابا شوقت شاہ جی نبی دی قبر تو اٹھیا جنت البقی پاک سیدہ دی قبر تو دور کھڑ کے اکھاں بند کر کے تیرے عقیدے نو سلامیں 2 ویت پیشانی ترہ کے دسین تو 3 گھنٹے کھلوتی رہی تھی تیری کئی گھنٹے کھلوتی رہی بندہ امیر جڑا جب ہائے نہیں کر سکیا فیصلہ باد لیون پاک سیدات دی قبر تو اٹھیتا ہے جنت البقی حسن امیر دی قبر تی آئے قبر تی آکیا دے کوئی آوے یا نہیں آوے اٹھی تو قبر تو باہر آ کیوں بہن والا یاد تیرا 2 جیواری کفن بڑھایا جیڑا بشیر بہن کی تے سیدہ دا او بہن او دے بعد ماتم داری فیصلہ بعد علیہوں بشیر اچھا بہن کر گیا دے مدینے علیہوں اپنے گھراں جو ٹر جاؤ جندر مار لو مدینے دے سردار اجڑ کے والا ہے اجے بشیر دا وین ختم نہیں ہویا یہ گلی جو چھوٹے چھوٹے بچے بھج دیا جڑے ادن چاچا پہل سان ڈسا کیا آنو محمد والا ہے اجے بشیر بچیاں دی گل دا جواب نہیں دیتا یہ گلی جو جوان بھج دیا جڑے ادن چاچا اگلی منادی بعد کرے پہل سن ڈسا کیا حسین دا اکبر ولیا جڑے ہائے کر کروں دے بیٹھے جزاکری کرے نانے وینی کرے نانا چل دے قدم بشیر
اونچا وین کر کے دے مدینہ لیا حسین مارا گیا اکبر دا بابا مارا گیا زہرا دا لڑال مارا گیا آدھے اجڑ گیا یزیدیا دیا انہیں آخری کرنا دے وینی کرنا دے باوے ضعیف تے بیمار ہے یلمال دیمار جیوے جو قدہ تے پئی آواز جلدی دے نال اٹھئے دروازے تے آ کھڑیے آلے آلے آدھے منادی کرنا لگ خبردار ہوشکار کہ پیادہ بشیدہ دے مزاج پیادہ شبیر مارا گیا رستروں کے مازہ دبا دیا دیا پہلے میری گل سن میں نے جواب دے تو جوان حسین مارا گیا وعد میں نے دسا میرا غازی کتے ان بشیر سمجھ گیا ماں حضرت عباس دی ایک پاس نال پردہ بڑا کے سیر تیرا پوتر مارا گیا بی بی عدیل شوخا کے مارا گیا دسا مارنا لگ کتنی آئے ادھر سیر ایک نہیں دو نہیں ترائے نہیں میں سنیا 9 لاکھ کا کٹھا ہو گیا سیدہ 9 لکھا دا نام آیا ہاتھ زمین دمار کیا دیا 10 لاکھ ہوئے میرا بڑا بہادر ہے 9 لکھا تو نائی منلا میرا علی دیا جردہ دا مالک باس جل بشیرہ کے سین تیرا پتر ہاتھ ملدہ مارا گیا سین تیرا پتر بھیر بران چپج مارا گیا جلدی دنا لائے محمد دی قبر تھے قبر دا بوسل ہے کیا دیئے نراز نہ ہوئے میں غازی نماف نہیں کرنا قبر محمد دی لیے آواز دیا بہر امال بنی نیک پیا دیئے اس لرنیت رو کیا دیئے میں نال حسین ندے توریا دی عباس تو کسا مچوا کے کیڑی لٹے کوئی نہ چادر آئے علی علی تیری زندگی دے وچی آگے اور امیت رو گیا دیئے میں سنی آئیے اور رہیے پتھار جھلینی وچ شام دے رسیاں چلو جنہیں ہائے کر کے رہوں میں بیٹھے ہو زندگی دا نہیں پتا سیدہ دا کیڑے موڑ تے مک جاوے ایک وین میں اور خراب میرے میران سال دی حسرت بشیر دے وین مدینہ دی فضاج بلند ہوئے جیوے جو علی دے پتر محمد انبیاء دے قدہ تے پئی آواز جلدی دے نال اس جاتی آئے جتا حسین دی 7 سال دی ضعیفہ دی اکبر دے پیران نشانات مور کی بیٹھی آئی کول کھلو گیا دکھیا جاگ سجن والا ہے آپ نے کھولیا والنی جاگی اکبر والا ہے جلدی دے نال اٹھئیے آدھے چاچا جلدی
کہ محمد انفیہ پیچھے پیچھے زنانے بنو ہاشم جب قابلہ مدینہ دے بار محمد انفیہ دا ویر آئے فرمایا دکھیا رک جا اور سامنے رات چٹی داری آلہ زہی بیٹھا میں پردہ بڑھا تو حسین دین وڈی پردار محمد انبیاء قریب آئے باکر دے بابے لکھول زئی پردیسی راج تو پردے دارا لگڑے فرمایا پتر علی دا مدینہ دوڑا شاہی دوڑی میں ڈاڑا ضعیفہ میں اٹھنا سکتا میں والا دا پردہ بنا لیں گا اپنے پردے دارا نواق کن کر کے لگ جاوے فرمایا تو نہیں جاندہ میرے نال کوئی مزدور نہیں حسین دیئے وڈی پردے دار جڑے آئے کر گرونے بیٹھے حسین دی دا نام آئے جیوے جو محمد باقر کھڑائی بابے دا موڈا لاغے دا بابا تو بھی دسا میں بھی حسین دا پوترا فرمایا نہیں میں باقر لال میں ویکھنا میں کس رنگ چجڑی آواز دے پوتر علی دا جتنی یقین نہیں آندا باقر لال جی بابا فرمایا میری کان تو چھولا چا نکے نکے حد نال باقر پیو نکان تو چھولا چایا ہے جتنا بہادر علی دا پتر محمد انفیہ تو بھی کی ترے آگیا دے زہی بیج لگ دے تن چھوڑا میڑا لا کوئی نا فرمایا مارا نال ڈھیرا ہے میں کھلا غریب اور دکھیا دیے والے چاچا نہ اٹھو میں لانوے دیا فرمایا کہ بڑھ گئی ہے آج یہ چاچا جنویل ضعیف بولی ہے اس نال لے جا میرے بیرار سجاد نال سجاد نام آئے تلیاں ٹیک اٹھے فرمایا میرے سجاد تیرا سجاد میں آج یقین مننا میرا 24 سالہ دا جوان اس سر میں درو گیا دے میری اکبر کمال تروڑ گیا میرا ہو گیا جمع نتبائے میرے پیو مظلو میری لاش اٹھے رہی بھج دی نجا چجی پایا دیا مان لیے بیرا بیرا دی کمر دزور دین اکبر تیری کمر نواگی ہے اے دسا اکھا جو رات کیوں رو دے آدھر رات میں روا دکے کرا ڈٹھی ماں ٹر دی کرنا ماتم چلو حکمین ہور کرا آج شیر ربی الاول پاک علی اصغر دی پاک امہ دی شہادت تو سے جتنے مقاری بیٹھی ہو آج یہ من لیے تو سجا دے
پیر اصغر دی ماں دے